بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال النبي صلى الله عليه وآله وسلم
من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه وَوَرَوْنَكَ ماہ رمضان دیا وَوَرَوْنَكَ ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا دل مومن دا پر نور ہووے وچ خوشیاں دے مسرور ہووے سن سن کے آیتاں قرآن دیاں وَوَرَوْنَكَ ماہ رمضان دیاں اے آ گیا رب دا مہمان اس قسمت نال پھر آنا جے کی زندگیاں نے انسان دیاں وَوَرَوْنَكَ ماہ رمضان دیاں نیکیاں دا مہینہ جے اے تے رحمتاں دا خزینہ جے رُتاں آیاں جے رب نو منان دیاں وَوَرَوْنَكَ ماہ رمضان دیاں تنگ دست یا کوئی بیمار ہووے بے اولاد یا لاچار ہووے آوازاں آؤندیاں نے رب رحمان دیاں وَوَرَوْنَكَ ماہ رمضان دیاں صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ہر قسم دی حمد و ثنا تعریف عظمت بڑھائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب رحمت للعالمین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے تو حضرات محترم رمضان المبارک دا برکت مہینہ ہے جس دے اندر اللہ مالک کائنات نے مومنہ تے بے شمار رحمتاں بے شمار انعامات دا نزول فرمایا ہے یہ مہینہ سارا مہینہ دا عظیم سردار مہینہ ہے اس مہینے دے بارے میرے و تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شہر عظیم یہ بہت عظمت والا مہینہ شہر مبارک یہ برکتاں والا مہینہ تو حضرات محترم رمضان المبارک دا بابرکت مہینہ جس دا صبح تے شام جس دے لیل و نہار جس دا ہر وقت اللہ دی رحمت دا وقت ہے اور اللہ تو انعام حاصل کرن دا ذریعہ ہے تو آئیے نا اقتصادنات اس بات نو عرض کرنا کہ اس مہینے دے اندر اللہ مالک کائنات نے بے شمار رحمتاں بے شمار برکتاں دا نزول کیتے اور مومناں دا احسان کر کے انہاں دی غلطیاں نو معاف کرن دا ذریعہ بنا دیتے تو حضرات محترم آئیے نا اللہ دا قرآن بڑا پیارا نقشہ کھینچ کے بیان کر دے فرمایا اللہ ذوالجلال نے یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام
کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والوں تواڈے تے روزے فرض کر دتے گئے نے تے تواڈے تو پہلے امتاں تے بھی روزے فرض سن تے روزے فرض کرن دا مقصد ہے کہ لعلکم تتقون، تسی اللہ دے پرہیزگار بندے بن جاؤ، تواڈے دل وچ تقوی آ جائے، تواڈے دل وچ پرہیزگاری آ جائے، تواڈے دلاں دے اندر خشیت الہیہ پیدا ہو جائے، تسی قدم قدم تے اللہ تو ڈرن والے بندے بن کے زندگی گزارو۔ آئیے نا اللہ ذوالجلال نے اس رمضان المبارک دے بابرکت مہینے چ کتنیاں رحمتاں نازل کیتیاں نے، بے شمار رحمتاں دا نزول ہویا ہے۔ آپ پہلی رحمت دا ذکر کرن لگا میرے او تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی جناب سیدنا انس رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے، لوگو اے مہینہ کتنا عظمتاں والا کتنا برکتاں والا مہینہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ان انس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ تساہروا فإنا فی السحور برکتن۔ حضرات اس رمضان المبارک دا برکت مہینہ اتنا عظمت والا ہے، نبی پاک نے فرمایا انس پیاریا لوگاں نوں دس دے تساہروا فإنا فی السحور برکتن، اس رمضان المبارک دے بابرکت مہینے اندر جڑی سحری کر دیو اس سحری چ بھی اللہ نے برکتاں رکھ دتیاں نے، سحری وچ بھی اللہ نے برکتاں رکھیاں نے۔ حضرات کھانا تے کھانا انعام، لیکن اللہ ذوالجلال نے اس مہینے وچ کتنی برکت نازل کیتی۔ جڑا بندہ سحری کھاندا ہے سحری چ اللہ با نے برکت رکھ دتی ہے، سحری دے کھانے نوں با برکت بنا دیتا ہے۔ مہینہ میں با برکت فرمایا شہر مبارکن، اے مہینہ میں برکتاں والا، اور اس مہینے دے اندر جڑی سحری کیتی جاندی ہے فرمایا اس سحری چ بھی اللہ پاک نے برکتاں نازل کر دتیاں نے۔ حضرات کتنیاں برکتاں نے۔ آئیے اس انسان نے صبح اٹھیا ہے سحری دا انتظام کیتا ہے، سحری کھا لیے روزہ رکھ لیا تے اللہ دا شکر ادا کردا پڑھ دے الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ اللہ دا شکر کیتا ہے، سحری کھا لی کہ اللہ دا احسان ہویا، اللہ نے مینوں کھان واسطے بھی چیز دیتی تے پانی پینوں دیتا تے میں مسلمان بندہ بن کے زندگی گزاراں۔ ہن جناب سارا مہینہ بابرکت مہینہ بن گیا ہے، میں اتنے بس نہیں آئیے نا اللہ دے پاک نبی نے فرمایا لوگو انسان واسطے سارا مہینہ بابرکت ہے۔ صبح ویلے سحری کھا لیے دعا پڑھ لیے، اس کھانے نو اللہ نے برکت والا بنا دیتا ہے۔ ہن آئیے سارا دن اس بندے نے ذکر کردے ہی گزار دیتا ہے، اللہ دی تعریفاں کردا ہی زندگی گزر گئی ہے۔ صبح نماز ادا کیتی ہے، پھر اللہ دا بندہ کام تے نکلیا ہے تے پھر بھی اللہ دا ذکر کردا یا نکلیا ہے۔ جدو کام کار شروع کردا ہے اللہ دا ذکر کر کے اللہ دے بندے نے کام دا آغاز کیتا ہے۔ کام دنیا دے کر رہا ہے، پٹھے وڑ رہا ہے، کام کر رہا ہے، چل پھر رہا تک نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ گھر وچ باہر نکل کے دعا پڑھ لیندا ہے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ، اللہ دا ذکر کر کے دروازے چ باہر قدم رکھے، اللہ فرماتا ہے میرے بندیا تو میرا ذکر کر کے باہر نکلیا تو میں آپ دے ذمہ لے لیا، تیری حفاظت میں اللہ کراں گا۔
تو حضرات سارا مہینہ برکتاں والا میں ہن بندہ بازار چ آ گیا تے پھر اگلی دعا پڑھی تے نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے بازار وچ آ کے دعا پڑھ لی اللہ اس بندے نوں بڑیاں نیکیاں عطا کر دیندے نے، اللہ اس بندے نوں اجر و ثواب نال نواز دیندا ہے۔ ہن دعا پڑھ لیے تے بندے نے سارا دن ہی ذکر چ گزاریا ہے، ہن سارا دن ذکر کردہ نمازاں پڑھدا اللہ دا قرآن پڑھدا زندگی گزار رہا تے آ گیا افطاری دا وقت۔ ہن سامنے کھانا پیا ہے جناب، پھل پے نے، پانی مشروبات پے نے۔ نبی علیہ السلام نے فرمایا 3 ایسے بندے نے جنہ دی اللہ کدے بھی دعا رائے گا نہیں کردا، دعا نو رد نہیں کردا بلکہ فوراً ہی قبول کر لیندے۔ میں 2 حدیث مبارکہ پڑھن لگا، اللہ دے نبی نے پہلی حدیث مبارکہ فرمایا لوگو 3 بندے دعا کرن تے اللہ دعا نو قبول کر لیندے۔ انہاں چ فرمایا پہلا بندہ اوے جیڑا باپ اپنی اولاد دے حق چ دعا کرے تے اللہ باپ دی دعا نو قبول کر لیندے۔ فرمایا نبی علیہ السلام نے پھر دوسری دعا اس بندے دی قبول ہوندی ہے، فرمایا جس بندے نے روزہ رکھ لے افطاری دے وقت دعا کیتی ہے اللہ اس افطاری دے وقت کرنے والی دعا نو قبول کر لیندے۔ فرمایا تیسرا او بندہ جن دی دعا فوراً قبول ہوندی ہے، فرمایا مسافر بندہ جدو سفر تے نکلدا ہے دعا کرے اللہ اس دی دعا نو قبول کر لیندے نے۔ ایک حدیث مبارکہ، دوسری حدیث مبارکہ اندر نبی علیہ السلام نے فرمایا لوگوں مظلوم بندہ دعا کرے تے فوراً اللہ دے عرش تے پہنچ جاندی ہے۔ جن دے تے ظلم ہو رہے ہے جرا مظلوم بندے مظلوم دعا کرے اللہ مظلوم دی دعا بڑی جلدی قبول کر دے۔ فرمایا او بندہ دوسرے نمبر تے جن نے روزہ رکھ کے دعا کی تھی ان دی بھی دعا قبول ہو گئی۔ تیسرا او خوش نصیب بندہ جن نے جناب اللہ دے بندے نے سفر کیتے مسافر دی بھی دعا قبول ہو گئی۔ اور نبی علیہ السلام نے فرمایا اس بندے نے دعا کیتی ہے سارا دن روزہ رکھے تے جناب افطاری دا وقت ہو گیا ہے، ہن آیا نہ گھر اندر آکے سامان رکھے سامنے فروٹ ہے سامنے جناب پھل ہے سامنے جناب دے مشروبات پہنے افطاری دا وقت ہونے والا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں اے افطاری دے وقت دعا کر دے فرمایا اِنَّ لِلصَّائِمِ عِنْدَ فِطْرِهِ لَا دَعْوَةً مَا تُرَدَّ۔ نبی نے فرمایا مومن بندہ افطاری دے وقت دعا کرے تے اللہ دعا رد نہیں کر دے بلکہ فوراً قبول کر لیندے نے۔ تو نبی علیہ السلام نے فرمایا اے مومن تے اللہ رحمتہ کر رہے، مومن تے اللہ اپنا فضل آپ دی رحمت آپ دی کرم نوازی کر رہے۔ فرمایا پھر مومن نو اللہ پاک جناب روزے دے وقت 2 خوشیاں نصیب کرے گا۔ مومن بندے نو روزے دار نو اللہ 2 خوشیاں نصیب کر دینے۔ ایک کیڑی اپنے وقت دے نبی نے فرمایا لِلصَّائِمِ فَرَحَتَانِ یَفْرَحُہُمَا، اس روزے دار نو اللہ 2 خوشیاں نصیب کر دے۔ پہلی فرمایا اذا افطر فرحا، جدو اے روزہ افطار کر دے ادو بھی اس بندے نو اللہ خوشی عطا کر دے کہ اللہ تیرا احسان ہے کہ میں روزہ رکھ کے مکمل کیتا، میں سارا دن تیرا ذکر کر کے تیری عبادت کر کے روزے نو مکمل کیتے۔ فرمایا پہلی خوشی تے اے نصیب ہوئی میں تے دوسری خوشی اللہ دے نبی نے فرمایا وَإِذَا لَقِيَا رَبَّهُ فَرِحَ بِصَوْمِهِ، دوسری خوشی ادو نصیب ہوئے گی جدو اللہ دا قیامت دن بندہ دیدار کرے گا۔ فرمایا 2 خوشیاں روزے دار نو، فرمایا 2 خوشیاں اس بندے دے اوپر اللہ دی رحمت بن کے نازل ہویاں۔ تے صاحب دل نے بڑا پیارا اس حدیث مبارکہ دا ترجمہ کیتا ہے، آندا اٹھ سحری ویلے کر روزے دی تیاریاں،
ستے رہنے او لوگ جنہ دی قسمتاں نے ماریاں منیا نہیں کہنا او نام رب دے رسول دا ماہ رمضان آیا رحمتاں دی جول دا دو خوشیاں روزے دارام ہوندیاں نصیب نے اے گلاں دسیاں سانو رب دے حبیب نے ایک خوشی شام ویلے جدو مومن روزہ کھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا دوسری خوشی جدوں میں جنتا نو جاونا ملاقات رب دی دیدار جدو پامنا فکر نہ غم کوئی حشر دیا بولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا اے رمضان المبارک دا بابرکت مہینہ رحمتاں ہی رحمتاں لے کے آیا ہے اور رحمتاں مومن تے ہویاں نے شام ویلے بھی خوشی ہوئیے اللہ دا احسان دینے اللہ تو ساڑھے تے احسان کیتا میں لگو گلہ نے کیتیاں فضول کام نے کیتے میں تیری رحمت دے نال تیرے مہینے دی قدر کردہ روزن مکمل کیتا ہے اے اللہ پاک نے رحمت کا دیتی ہے فرمایا اس روزے دان و افطاری دے وقت بھی اللہ خوشی نصیب کر دے اللہ دی رحمت اس بندے تو ہو جاندی ہے رحمت تو یہ کہ جدو دعا کیتی ہے تے اللہ پاک نے اس دعا نو قبول کر لیا ہے اور اگلی اللہ پاک رحمت فرما رہے ہیں اس بندے دے اوپر حضرات اس مہینے دے اندر جڑی قیام اللیل کیتا جاندہ ہے نماز تراویح پڑھی جاندی نفل ادا کیتے جاندے نے یہ ہیں تے نفل میں لیکن ثواب کتنا ہے اجر اللہ نے کتنا رکھیا ہے میں نبی پاک علیہ السلام فرما دے میں مومنہ تے راضی ہویا میں اللہ دی ذات مومنہ تے خوش ہوئے راضی ہو گئے اس بندے نے رمضان المبارک دے بابرکت مہینے چک نفل ادا کیتا ہے اللہ فرما دے نے میں اس دا فجرہ نفل فرض بنا دیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا رمضان المبارک دے مہینے اندر ایک نفل ادا کرے باقی دن اندر فرض ادا کرے تو رمضان المبارک دے بابرکت مہینے اندر نفل ادا کیتا یا فرضاں دے برابر ہو جاندے نالی نبی علیہ السلام نے فرمایا جڑا فرض ادا کرے اللہ ایک فرض نو 70 فرض دے برابر اجر عطا کر دیندے ایک کتنی رحمتاں اللہ اسے واسطے بیان کر دیں فرمایا میرے پیغمبر مومنہ نو کہہ دے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے مومنہ تے اللہ دا احسان ہے مومنہ تے اللہ دی رحمت ہے مومنہ دے اللہ دی کرم نوازی کہ اللہ پاک نے اس رمضان المبارک دے بابرکت مہینے دی وجہ تو رحمتاں دا نزول کیتا ہے بخششی بخشش دے اعلان کر دیتے نے گل ہو رہی قیام اللیل نماز تراویح دی آویک رحمتوں لگی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا مومن بندے تے اللہ اتنا خوش ہندے اللہ اتنا مہربان ہے کہ اس مومن بندے دی ہر ادا اللہ نو بڑی پیاری لگ دیئے نبی پاک علیہ السلام فرمایا من کام رمضانا ایمانا و اعتصابا غفر له ما تقدم من ذنبه فرمایا لوگو جس بندے نے اس مہینے اندر قیام کیتا نماز تراویح ادا کی تھی ایمان اور اللہ تو اجر لین دی خاطر نماز تراویح پڑھیے اللہ فرمان دینے میرے پیغمبر کہہ دے مومنہ نو غفر له ما تقدم من ذنبه میں اس مومن بندے دے زندگی بار دے چھوٹے صغیرہ گناہ معاف کر دیتے یہ اللہ اس مہینے چ رحمت فرما رہے ہیں تے اس مہینے دا دن بھی برکت والا میں اس مہینے دی رات بھی برکت والی حضرات لیل و نہار بھی برکتاں والے تے صاحب دل نے پھر ترجمہ انج کیتا ہے
آندہ تیری ہر رات پیاری ہے، تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے، تجھ میں آیا ہے رب کا قرآن، اے ماہ رمضان تیرا آنا مبارک ہو۔ تو رحمت کا مہینہ ہے، تو بخشش کا خزینہ ہے، جڑ جائیں گے گناہ، حدیث مبارکہ دا ترجمہ فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ، جڑ جائیں گے گناہ ملیں گی نیکیاں، تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو۔ حضرات محترم معلوم ہوا کہ رمضان المبارک دا مہینہ بڑا ہی بابرکت مہینہ ہے۔ اس مہینے چ اللہ نے بڑیاں بڑیاں رحمتاں نازل کیتیاں نے مومناں واسطے۔ آئیے نا لوگو چلیے کتنا بابرکت مہینہ ہے، آوے کس مہینے نو برکت کتنی اللہ نے دیتی ہے، روزیاں کتنی اللہ نے برکت دیتی ہے۔ میں اللہ دے پاک نبی دا صحابی بیان کردہ لوگوں میں جدو قیامت دا دن انہیں کسے بندے نے سفارش نہیں کرنی، اس وقت جناب سفارش کرن واسطے میدان اندر دو آنگے، ایک قرآن آئے گا، ایک جناب ماہ رمضان دے روزے آنگے، آکے مومن بندے دی جناب سفارش کرنگے۔ وہ قیامت دا دن بڑا سخت دن نہیں، وہ دن بڑا سخت، زمین تانبے کی طرح گرم، سورج بالکل قریب، سائے واسطے درخت سائبان کوئی نہیں، پین واسطے پانی کوئی نہیں، ایک حوض نبی علیہ السلام دا جتو پانی ملنا ہے، اس بندے نو جن زندگی نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق گزری ہے۔ تو آئیے نا اس رمضان المبارک دے روزیاں چ کتنی اللہ نے برکت نازل کیتی ہے۔ اللہ دے پاک نبی علیہ السلام فرمان دے لوگو قیامت اس دن جدو کوئی بھی کسی دے کام نہیں آئے گا، اللہ دے قرآن نے بیان کیتا ہے، اللہ فرما دے نے یا ایوہ الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا خلت ولا شفاء۔ اے ایمان والو اس دن دے آن تو پہلے پہلے اللہ دے راہ مال خرچ کر لو، جدوں کوئی بھائی نہیں کم آئے گا، کوئی دوست کم نہیں آئے گا، اے معلومتا کم نہیں آنگے۔ حضرات آئیے دوسرے مقام دے اللہ بانے فرمایا وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ، اللہ فرما دے میرے پیغمبر اس دن دا بھی ذکر کر دیو جدوں باپ بیٹے دے کام نہیں آئے گا، اولاد اپنے والدین دے کام نہیں آئے گی، بیوی اپنے خاوند دے اپنے بچوں دے کام نہیں آئے گی۔ فرمایا اس دن دا ذکر کر دو، قیامت دا دن بڑا سخت دن نے۔ اللہ دے پاک نبی نے فرمایا اس سخت دن وچ سفارش کرنی تے قرآن تے ماہ رمضان دے روزیاں نے کرنی ہے۔ فرمایا روزہ آئے گا، نبی علیہ السلام نے فرمایا روزہ آکے آکھے گا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ اللہ دے نبی نے فرمایا رمضان المبارک دا مہینے دا جناب روزہ آئے گا، میدان معاشر لگیا ہے، اللہ دی ذات میدان اندر، میدان معاشر اندر ہر پیغمبر پریشان ہے، ہر نیک بندہ پریشان ہے۔ نبی تے بلکہ انج بھی آکھن گے رب نفسی رب نفسی، اللہ جی سانو بخش دے، اللہ ساڑی جان دی حفاظت کر لا۔ اس وقت نبی بھی رب نفسی دی بلند آواز کرنگے، لیکن اس سخت دن دے اندر اللہ دے کول آئے گا تے رمضان المبارک دا بابرکت مہینے دا روزہ آئے گا، انہوں جناب ایک انسان دی شکل دیتی جائے گی، بڑا خوبصورت انسان بن کے اللہ دے سامنے آ جائے گا، تے آکھے گا میرے اللہ
یقول الصائم ای ربی مانعت الطعام والشہوۃ فشفعنی فیہ. نبی علیہ السلام نے فرمایا اللہ دے سامنے آئے گا تو رمضان المبارک دا مہینے دا روزہ آئے گا, آکے گا میرے اللہ میں اس بندے نو کھانا کھان تو روکی رکھیا, والشہواتی میں نو لگباتاں تو روکی رکھیا, فضول کماں تو روکی رکھیا. اللہ میں ان دی سفارش کرنا اللہ سب دے بندے نو معاف کر دے. نبی علیہ السلام نے فرمایا اللہ آکھے گا جا رمضان المبارک دے مہینے دے روزے تیری سفارش میں قبول کر لی, اس بندے نو معاف کر دیتے. اللہ دے نبی نے فرمایا پھر جدوں سفارش قبول ہو جائے گی تے معافی مل جائے گی اس بندے نو تے روزہ اللہ دے دربار چ کھڑا ہے میں اللہ دے سامنے کھڑا ہے تے انج آواز دیندے میں آندا حشر دا دہاڑا سخت دل گھبراونا, حشر دا دن سخت دل گھبراونا, بہنا تے بائیاں اوتھے کم نہیں آمنا, روزہ تے قرآن آوے جاوے جند کول دا, ماہ رمضان آیا رحمتاں دی جول دا. روزہ تے قرآن آکھے بندیاں گھبراویں نام, روزہ تے قرآن آکھے بندیا گھبراویں نا, اسی تیرے دوست ہم تو غم خامی نا. ہن جناب روزہ بول دے میں اللہ نو کئی کہندا ہے اللہ سونیا مولا دے کول جا کے پہلے روزہ بول دا, ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا. روزہ آکے اللہ اننے قدر میرا پایا سی, جدو انسان نے روزہ رکھیا ہے قدر کیتی رمضان المبارک دے بابرکت مہینے دی, قدر کردہ روزے رکھے نے تے رمضان المبارک دا روزہ اللہ نال بحث پہ کردہ, مکالمہ پہ کردہ, گفتگو پہ کردہ تے روزہ آندہ روزہ آکھے اللہ اننے قدر میرا پایا سی, یاری لائی نال میرے داغا نہ کمایا سی, رکھ کے روزہ کم کیتا نہیں فضول دا, ماہ رمضان آیا رحمتاں دی جول دا. اللہ بندم کہہ رہا ہے میں روزہ کہندہ ہے بخش دے خدایا, بخش دے خدایا اینم رحمتاں دے نال تو کر لے قبول سفارش بڑا ذوالجلال تو. آخر کار اس روزے نے سفارش کی تھی, روزے دی سفارش نال اللہ پاک نے بندے نو معاف کر دیتا ہے. ہن اس میدان معاشر اندر رمضان دا روزہ پیچھے ہٹیا تے اگے قرآن آ گیا ہے. اللہ پاک نے قرآن نو بھی بڑی عظمت دیتی ہے, بڑی شان تے مقام دیتے ہے, اینوں انسانی شکل بنا دیتے ہے. اے اللہ دے سامنے کھڑا ہو گیا قرآن. اللہ دے نبی نے فرمایا لوگو اس قرآن نے بھی آکے اللہ دے سامنے گل کیتے دے اندہ ہے یقول القرآن ومناتو النوم باللیلی. اللہ اس بندے نے رات بھی قرآن پڑھیا, رات بھی تلاوت کیتی, دن بھی پڑھیا. اللہ اس بندے نے نینداں قربان کر دیتیاں. اللہ میں سفارش کرنا میں تیری کلام, میں تیرا قرآن آپ دے اس بندے نو معاف کر دے. نبی پاک علیہ السلام نے فرمایا کالا فیا شفاعان, رمضان المبارک دے روزے دی بھی جناب سفارش قبول ہوگی تو قرآن دی بھی سفارش قبول ہو گئی. اللہ نے بندے نو معاف کر دیتا. اللہ فرماندے نے پھر کس انداز رمضان المبارک دے بعد آن والا قرآن سفارش کردہ بندے دے کس طرح کر دے آکے آکھیں قرآن پھر اللہ دے تائیم سنیا قرآن چھڑ
ਨੀਂਦਰਾਂ ਪਿਆਰੀਆਂ ਰਾਤ ਨੂੰ ਜਗਾਈ ਰੱਖਿਆ ਇਹਨੂੰ ਹਾਫਜ਼ਾਂ ਤੇ ਕਾਰੀਆਂ ਸੁਨਿਆ ਫਰਮਾਨ ਇਹਨਾਂ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਮਾਹੇ ਰਮਜ਼ਾਨ ਆਇਆ ਰਹਿਮਤਾਂ ਦੀ ਝੂਲ ਦਾ ਨਾਲ ਹੀ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਬੂਲ ਹੋਸੀ ਫਿਰ ਬੇੜਾ ਹੋ ਜਾਸੀ ਪਾਰ ਜੀ ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਹੋਈ ਮੈਂ इंसान जितना भी गुनाहगार है में अल्लाह इस गुनाहगार बंदे नु माफ कर दे कि इंदा बेड़ा ये पार कर देंगे में जहन्नम दी अग तू बचा के जन्नत दा वारिस बना देंगे ते सारां दा सिफारिश कबूल होसी फिर बेड़ा पार होया जी दसिया ए गल सानू मदीने वाले सच्ची सरकार जी जनता नू जावे मोमन खुशी खुशी झूलदा माहे रमजान आया रहमतां दी झूलदा ए रहमतां इरामतां दा महीना क्योंकि पाक नबी अलैहिस्सलाम ने फरमाया शारुन मुबारकुन ए बरकतां वाला महीना शारुन सबरुन ए सबर दा महीना शहरुल मवासात ए गमखारी ते हमदर्दी करन वाला दा महीना हज़रात इस महीने च अल्लाह दी रहमतां नाज़िल होईयां ने इस महीने च अल्लाह ने बरकतां नाज़िल कर दित्तियां ने गल हो रही है रमज़ानुल मुबारक दा महीना भी बा बरकत है इस महीने च नाज़िल होने वाली किताब अल्लाह दा कलाम कुरान भी बा बरकत किताब है कितनी बा बरकत इस कुरान नू अल्लाह ने शिफा भी बनाया है इस कुरान नू अल्लाह ने रहमत भी बनाया है इस कुरान नू अल्लाह पाक ने इंसान दा सिफारशी भी बनाया है अल्लाह दा कुरान कहंदे फरमाया वनुनज़्ज़िलु मिनल कुरानी मा हुवा शिफाउन व रहमतुल लिल मुमिनीन ए कुरान मोमना वास्ते शिफा है ए कुरान मोमना वास्ते रहमत बन के आया है हज़रात कितना प्यारा कलाम है कितनी प्यारी किताब है जिसने अल्लाह ने शिफा भी बनाया ते रहमत भी बनाया ते मोमना वास्ते शफारत दा जरिया भी बना दिता है मैं कदी से मुबारक पढ़ लगा अल्लाह दे पाक नबी अलैहिस्सलाम ने फरमाया जरा एक एक हरफ पढ़दा है अल्लाह एक एक हरफ दे बदले इस बंदे नू 10-10 नेकियां अता कर दे नबी पाक अलैहिस्सलाम दा सहाबी रवायत में बयान करदा नबी पाक ने फरमाया मन करा हरफन मिन किताबिल्लाह फलहु बिही हसनतुन वल हसनतु बि अशरि अमसालिहा ला अकूलु अलिफ लाम मीम हरफुन वलकिन हरफु अल हरफुन वलामुन हरफुन व मीमुन हरफुन अल्लाह दे पाक नबी ने मिसाल दे के फरमाया मेरे सहाबा जड़ा बंदा कुरान नाल प्यार करदा है कुरान पढ़दा है अल्लाह एक एक हरफ दे बदले 10-10 नेकियां अता करदे ने फरमाया जिस बंदे ने एक हरफ पढ़िया एक हरफ दी तिलावत की है अल्लाह उस बंदे नू जनाब 10 नेकियां अता कर देंदे ने अल्लाह दे पाक नबी अलैहिस्सलाम दा फरमान जामे तिरमिज़ी शरीफ अंदर नबी पाक ने फरमाया जड़ा बंदा सुबह उठ के कुरान दी एक आयत नू मफहूम नाल मानी नाल तर्जमे नाल सोच समझ के पढ़दा याद करदा नबी अलैहिस्सलाम ने फरमाया उस बंदे नू अल्लाह पाक 100 रकअत नालों ज्यादा अल्लाह पाक अजर अता फरमा देंदे ने एक आयत दे बदले अंदर ते कितनी प्यारी किताब है अल्लाह फरमाते ने मेरे पैगंबर इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून पहलियां किताबां आईयां
وقت دا نبی دنیا تو گیا وہ کتاباں تعریف ہو گیا انہاں دی جناب شریعت ختم ہو گئی ان دے تے عمل نہیں ہو سکتا لیکن ایک قرآن عظیم کتاب ہے جس کتاب نو اللہ نے قیامت تک کی جناب لوگاں واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے ایک قرآن ہدایت ہے ایک قرآن جناب ساڈے واسطے واضح دلیلاں دا پیغام ہے آئیے اللہ دا قرآن اللہ کہندے میرے پیغمبر ایک کتاب بھی برکت والی جس مہینے نازل ہوئی مہینہ بھی برکت والا اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس بینات من الہدی والفرقان اے رمضان المبارک دے مہینے چ اللہ نے قرآن نازل کیتا ہے فرمایا شہر رمضان الذی اے رمضان المبارک دا مہینہ وہ مہینہ ہے انزل فیہ القرآن اس مہینے چ اللہ نے قرآن نازل کیتا ہے ھدی للناس ایک قرآن لوگاں واسطے ہدایت ہے وبینات من الہدی والفرقان اے لوگاں واسطے واضح نشانیاں والا قرآن ہے واضح دلائل دین والا قرآن ہے اس قرآن دے اندر اللہ نے واضح واضح جرماں دے جناب سزاواں دس دتیاں نے جیڑا بندہ جرم کر دے اللہ نے کندے قرآن نے ان دی سزاواں میں بیان کیتیاں نے جیڑا نیکی کر دے اللہ دے قرآن نے نیکی دا اجر بھی بیان کر دیتے نے نبی علیہ السلام دا صحابی بیان کر دے اللہ دے پاک نبی نے فرمایا میرے صحابہ تواڈے چ کون بندے جڑا ہر روز نماز عشاء دے بعد سون تو پہلے 1000 آیت دی تلاوت کر کے سوویں صحابہ کہندے اللہ رسول سارا دن دے تھکے ہوئے ایڈا مشکل کیڑا جڑا 1000 آیت دی تلاوت کرے سارا دن کام کار کرنے والے ہیں اللہ دے رسول مشکل کام ہے نبی علیہ السلام نے صحابہ دے سامنے سورۃ تکاثر دی تلاوت فرمائی فرمایا میرے صحابہ جڑا بندہ رات سون تو پہلے سورۃ تکاثر دی تلاوت کر لوے اللہ اس بندے نو 1000 آیت دے پڑھن دے برابر اجر عطا کر دیندے نے کتنی عظیم کتاب کتنی بابرکت کتاب اللہ فرما دے نے میرے پیغمبر شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان اے قرآن تے جناب لوگاں وچ حق و باطل درمیان فرق کرن والی ہے اے کتاب قرآن تے سچ دے جھوٹ اندر فرق کرن والی ہے اے سچے دے جھوٹے دا نکھڑا کرن والی کتاب ہے حضرات قرآن کیسی پیاری کتاب ہے اللہ فرماتے ہیں میرے پیغمبر اس قرآن اسی برکت والی کتاب رحمت والی کتاب مبعوث کیتا بنا کے ایک کتاب رحمت والی اور برکتاں والی اور کیسی پیاری کتاب ہے حضرات اس کتاب اللہ نے قرآن جس قرآن اللہ نے ماہ رمضان نے اندر نازل کیتا ہے تے آئیے اللہ دا قرآن پھر بڑے پیارے دے آسان انداز میں بیان کر دے اللہ کہندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایمان والو روزے تہاڈے تے فرض کر دیتے نے حضرات اس قرآن اللہ نے کتنی برکت والا بنایا ہے ایک قرآن بھی برکت والا جس مہینے چاہیا مہینہ بھی برکتاں والا اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا اس رمضان المبارک دے با برکت مہینے نو اتنی اللہ پاک نے عظمت شان اور رفت اور بلندی عطا کیتی ہے فرمایا اس مہینے دے وچ ایک ایسی رات میں بنا دیتی ہے جڑی رات 1000 مہینیاں نالوں بہتر انسان واسطے رحمت بنا دیتی ہے نبی پاک علیہ السلام تے اللہ نے قرآن نازل کر کے فرمایا میرے پیغمبر اعلان کر دے وہ
اعلان کیے، فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ فرماندے نے میرے پیغمبر اے مہینہ میں برکت والا، اس مہینے چ میں ایک رات نازل کیتی ہے جنوں لیلۃ القدر دی رات آکھدے نے۔ وہ لیلۃ القدر دی رات بھی برکت والی، کتنی برکت والی، کتنی رحمتاں والی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن نازل کیتا ہے۔ اے قرآن اس لیلۃ القدر دے اندر اللہ نے نازل کیتا ہے تے اللہ ذوالجلال فرماتا ہے میرے پیغمبر جس رات آیا رات ہی بڑی برکتاں والی تے جناب بڑے صاحب دل مولانا محمد نواز چیمہ حافظہ اللہ نے اس آیت دا ترجمہ کیتا ہے۔ اللہ فرماتے ہیں لوگوں اللہ نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ ترجمہ کیتا فرمان لگے اندر خوب پہچانو لیلۃ القدر دیاں راتاں، خوب پہچانو لیلۃ القدر دے تائیں ہزار مہینوں بنائی بہتر اللہ خالق سائیں۔ ساری رات جاگو سارے نیت ثواب کماؤ، قیام لمبا قیام نوافل اندر قرآن پہ آرا پڑھیو، ذکر اذکار خوب دعاواں کریو ساری رات، پچھلے گناہ بخشے اللہ بلند ذات غفاری۔ کہ اللہ دی ذات بڑا گناہ معاف کرنے والے نے۔ سال بعد نال نصیباں رمضان مبارک آوے، سال بعد نال نصیباں رمضان مبارک آوے، کرنی تلاش آخری عشرے اندر لیلۃ القدر مل جاوے، کرنی عبادت تاک راتاں سستی کرے نہ کوئی، اس دی برکتوں معروم رہنا قسمت اندی مندی ہوئی۔ جس بندے نے اس رات اندر لیلۃ القدر دے اندر جناب قیام نہ کیتا، اللہ تو غلطیاں دی معافی نہ لئی، اس بندے دی قسمت ہی ماری گئی ہے۔ آدھی سے مبارکہ سنی اللہ دے پاک نبی دا صحابی جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اس پاک بیان کر دیں، اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ فرمایا اس لیلۃ القدر دے رات اندر جس بندے نے قیام کیتا، نفل نوافل پڑھے، اللہ دا ذکر کیتا، قرآن دی تلاوت کیتی، لیلۃ القدر جاگیا، اللہ دی عبادت کر کے رات نو گزاریا تے اللہ اس بندے دے زندگی بھر دے گناہ معاف کر دیندے۔ فرمایا با برکت مہینہ، اس مہینے اندر اللہ نے لیلۃ القدر دی رات نو با برکت بنا دیتا ہے۔ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، لوگو اے مہینہ ہزار مہینے نالو بہتر ہے۔ فرمایا ہزار مہینے نالو بہتر رات تے کتنے عرصہ بن دیئے، 83 سال تے 4 مہینے دے برابر اللہ ایک رات دا اجر عطا کر دیندے نے۔ اتنی لیلۃ القدر دی عظمت والی رات آئے گی تو نبی علیہ السلام نے فرمایا جڑا اس لیلۃ القدر دی رات اندر عبادت کر دے، اللہ پاک اس بندے نو 1000 رات نو بہتر افضل تے اعلیٰ اجر عطا کر دینے۔
جڑی 1000 مہینے دی رات 84 سال تے 83 سال تے 4 مہینے دی بندی ہے. فرمایا لوگو اے اتنا بابرکت مہینہ اس مہینے دے چ بابرکت رات نازل کیتی ہے بابرکت رات بنایا. فرمایا لیلۃ القدر خیر من الف شہر. اور اس رات چ کی ہوندا ہے؟ فرمایا تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر. اللہ دی طرفوں جناب جبرائیل علیہ السلام بھی آؤندے نے، فرشتے بھی اس رات آ کے اللہ دی زمین تے چکر لگاؤندے نے. جیڑا بندہ اللہ دا ذکر کردا ہے، اللہ دی عبادت کردا ہے، اللہ اس بندے نو معاف فرما دیندے نے. فرمایا بابرکت رات، اس رات نو اللہ نے اتنی عظمت اور اتنی اللہ پاک نے رفت بلندی عطا کیتی ہے. حضرات نالی اللہ دے نبی نے فرمایا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ امر. اس مہینے اللہ پاک انسان دا ہر کم لکھ دینے. اس جناب رات دے اندر انسان دی روزی لکھی جاندی ہے. اس رات دے اندر انسان دی خوش قسمتی دے بد قسمتی لکھی جاندی ہے. اس رات دے اندر انسان دی غلطیاں معاف ہوندیاں. لیلۃ القدر دی رات اندر اللہ دے نبی نے فرمایا لوگوں من کام لیلۃ القدر، او بندہ جن نے لیلۃ القدر دی رات عبادت کیتی اللہ پاک اس بندے دے زندگی بعد گناہاں معاف فرما دے گا. فرمایا اس لیلۃ القدر دی رات نو بھی اللہ نے بابرکت بنا دیتے. تے نبی علیہ السلام دا فرمان عالی شان اللہ دے قرآن اندر درجے میں اللہ دے نبی نے فرمایا لوگوں میں اللہ مومن مرد مومن عورتاں نال کتنا پیار کر دے. جدو مومن مسلمان مرد مومن مسلمان عورتاں نیکی کر دینے دے اللہ نے انہاں دے نیکی دا ذکر آپ دے قرآن وچ درج کر دیتا ہے. اللہ نے کہہ دیتا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجا والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما. آئیے ترجمہ سننا کتنا اللہ پاک نے مومن مرد مومن عورتاں دا ذکر کیتا ہے تے بڑا پیارے انداز نیکیاں دا ذکر کیتا ہے. اللہ فرما دے نے ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد مسلمان عورتاں یعنی اللہ دی فرما برداری کرنے والے مرد اللہ دی فرما برداری کرنے والے عورتاں اللہ اور اس دے رسول اطاعت گزار مرد اطاعت گزار عورتاں. فرمایا ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات، مومن مرد مومن عورتاں والقانتین والقانتات، اللہ تو ڈرنے والے جناب مرد عورتاں والصادقین والصادقات، سچ بولنے والے مرد اور سچ بولنے والی عورتاں والصابرین والصابرات، صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں والخاشعین والخاشعات، اللہ دا خشیت رکھن والے مرد خشیت رکھن والیاں عورتاں والصادقین والمتصدقین والمتصدقات، اللہ دے راج مال تقسیم کرنے والے مرد تقسیم کرنے والیاں عورتاں. فرمایا والصائمین
والصائمات جناب روزہ رکھن والے مرد اور روزہ رکھن والیاں عورتاں والحافظین فروجهم والحافظات اپنے جناب شرمگاواں اپنے وجود دی حفاظت کرنے والے مرد اپنے وجود دی حفاظت کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا کثرت نال ذکر کرنے والے مرد کثرت نال ذکر کرنے والیاں عورتاں اعد اللہم اللہ جی تسی انہاں مرد عورتاں نو کی کہنا چاہندے ہو اللہ فرماندے ہیں میں ایک پیغام دینا چاہنا پیغام ہے اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ فرماندے ہیں میں وعدہ کر لیا ہے انہاں سارے نو معاف بھی کر دیتا ہے اجر عظیم دا بھی وعدہ کر لیا ہے ایسا اللہ عظیم اس اللہ عظیم نے اپنی عظیم کتاب اندر عظیم لوگاں دا ذکر کر کے حوصلہ افزائی کر دیتی ہے تسی نیکی کر کے دنیا تو آ جایا جے تو میں قیامت دن تھوڑا نیکی کیتی دا تو قدر پاما گا اللہ تے بڑا قدر کرنے والا ہے اللہ تے انسان دی بڑی قدر کر دے حتیٰ کہ انسان اپنی قدر کروانے والا بن جائے اللہ پاک نے قرآن فرمایا ما غرک بربک الکریم اور تو انسانہ غرق ہو جائے کس بندے کس چیز نے تم اللہ کریم تو دور کر دیتا ہے اللہ پھر کدی انج بھی غصے چاہ کہندا ہے اللہ تم تباہ کرے تیرے ناراضگی آ جائے کس چیز نے تم اللہ تو دور کر دیتا ہے کہ تو اللہ دی عبادت واسطے اللہ دا ذکر کرنے واسطے اللہ دے مہمان مہینے دی قدر کرنے واسطے تیار نہیں اللہ فرما دے میرے پیغمبر میں تے لوگاں تے بڑیاں شفقتاں کرنا فرمایا اللہ دی ذات ہوئے رؤوف بالعباد اللہ تے اپنے بندیاں تے مہربانی کر دے اللہ تے آدھے بندیاں تے شفقتاں کر دے اور آخری جناب سنیے حدیث مبارکہ جناب اللہ دے پاک نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے رمضان المبارک دا بابرکت مہینہ کتنی برکتاں والا ہے اس حدیث مبارکہ مکمل کرنا جو پیچھے رہ گئی سی میرے اور تیرے محبوب پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا میرے صحابہ حج دی تیاری کر لو صحابہ اکرام تے صحابیات چل پہ تیاری کر کے جناب گئے نا حج کرن واسطے ام سنان انصاریہ صحابیے میرے پاک نبی علیہ السلام دی اے حج تے نہ گئی حدیث مبارکہ دن آیا میں جدو اللہ دے پاک نبی حج کر کے واپس آئے نبی پاک نے پوچھا ام سنان تو حج کرنے واسطے کیوں نہیں گئی میں تیرا نبی حج کرنے واسطے گیا سی اعلان کروایا ہے حج دی تیاری کر لو تو ام سنان تو کیوں نہیں حج کرنے واسطے گئی آندھی اللہ دے رسول جی ساڑھے کو دو اونٹنے میں ایک اونٹ تے میرا خامن تے میرا بیٹا ہل لے کے چلے گئے حج واسطے دوسرا جڑا سی اندنا سی پانی دا جناب کھیتی باڑی دا کم کرنے اپنے کنویں تو پانی نکال کے انہوں جناب پانی دینے اپنی کھیتی نو اللہ دے نبی آ میرے کل عذر ہے میں اس وجہ تو حج کرنے واسطے نہیں گئی نبی پاک علیہ السلام فرمایا ام سنان سن لا فَإِنَّ أُمَّرَةً فِي رمضانا تقضی حجت مائی فرمایا ام سنان جدو رمضان المبارک دا بابرکت مہینہ آ جاوے ادو عمرہ ادا کر لمی تے اللہ اتنا اجر عطا کرنگے جی میں نبی دے نال رل کے تو حج کیتا ہے اتنی برکتاں والا مہینہ تے اتنیاں برکتاں تے رحمتاں والا مہینہ آیا ہے میں جس مہینے نو اللہ دے پاک نبی نے آکا شہر عظیم شہر مبارکن اے عظمتاں والا تے شانہ والا مہینہ ہے پھر اس جناب حدیث مبارکہ دی ترجمانی کرن والے نے بڑا آسان انداز کیتے اندہ اللہ مدت ہوئی سکھ دیانو چوگی سانگ بنانے نو جی کردا اللہ مدت ہوئی سکھ دیانو جوگی سانگ بنانے نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے یعنی بیت اللہ شریف دے ارد گرد چکر لگانا طواف کرنا
فرمایا اللہ تیرے گھر دے دوالے نس نس کے پھیریاں پانے نو جی کردا تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے در تے رکھ رکھ سر نو ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ گزارن نو جی کردا او کیڑا بیت اللہ شریف جندا ذکر اللہ دے قرآن اندر فرمایا انا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اس بیت اللہ شریف نو اللہ پاک نے امن والا بنایا ہے اس بیت اللہ شریف نو اللہ پاک نے لوگاں واسطے ہدایت دا بھی مرکز بنایا ہے تے شاعتاں بڑے پیارا اصل انداز کہندے اللہ جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ گزارن نو جی کردا لکھاں پاپ کما بیٹھا حج کر کے لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں مندر چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا اللہ مدت ہوئی سکھ دیالوں چوگی ساگ بنانے نو جی کردا یہ تے بیت اللہ شریف میں آئیے نا مدینہ پاک دی طرف نظر دوڑائیے تے کیڑا مدینہ میں جتے جیڑی مسجد ہے تیرے پیغمبر دی مسجد نبوی دا ذکر میں جڑی مسجد ہے تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی جتے ستا اے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردا میرے پاک نبی نے فرمایا لوگوں میں جس بندے نو مدینہ پاک اندر موت آ گئی اس تے بیماری آئی تے صبر کیتا میں مدینہ پاک اندر فوت ہو گیا میں پیغمبر ان دی سفارش کراں گا کہ اللہ اس بندے نو معاف کر دیں گے تے جناب اسے واسطے تے کہنے والا کہندا ہے حضرات مدینہ پاک اب بیت اللہ شریف ہے نام بیت اللہ شریف دا ایک دروازہ ہے دروازے تے جناب بیت اللہ دے دروازے تے حجر اسود دے درمیان تھوڑی جگہ ہے اس جگہ نو ملتزم کہندے نے نبی علیہ السلام نے فرمایا سا میرے صحابہ جس بندے نے اس ملتزم تے کھڑے ہو کے دعا کیتی اللہ اس بندے دی دعا نو قبول فرما لیں گے تے شعر بڑے پیارا اس جناب نقشہ بیان کر دے اندہ اللہ اپنے بوئے وچ بے کے رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی دو لین دے اللہ اپنے بوئے وچ بے کے رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی دو لین دے تیرا بوا چھڑ کی تھی جامع میرے مالکا تیرے بنا کون ہے میرا سچے خالقا ہنجواں لڑی ذرا پرو لین دے اپنے بوئے وچ بے کے اللہ رو لین دے اے بنیا اے میں تیرے بو وچ پھبدا نہیں جڑا سجدہ تینو لے کے او میرا سجدہ نہیں پر ملتزم دے لاگے ذرا کھڑا ہو لین دے اللہ اپنے بو وچ ذرا بے کے رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی دو لین دے اللہ ذوالجلال نے اس واسطے بیان کر کے کہتا ہے میں یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون حضرات رمضان مبارک دا بابرکت مہینہ جس مہینے اللہ نے بہت ساری برکتاں نازل کیتے اسی اللہ دا ذکر کر کے برکتاں حاصل کر سکنے ہیں اللہ تو معافی مانگ کے برکتاں حاصل کر سکنے ہیں تلاوت قرآن دی کر کے اللہ تو برکتاں حاصل کر سکنے ہیں
قیام اللیل نوافل پڑھ کے اللہ تو برکتہ حاصل کر سکنے ہیں، لیکن اے مہمان مہینے دی قدر نہ کی تھی تے قیامت دے دن جتے سفارش کرنی اوتے پھر اس رمضان المبارک تے بابرکت مہینے ساری شکایتاں بھی بیان کرے گا۔ اللہ اگے دعا اللہ پاک زندہ رکھے اسلام تے موت نصیب فرمایا تے ایمان دی حالت اندر اللہ پاک کما حقہ ماہ رمضان دی رمضان المبارک بابرکت مہینے دی قدر دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔